یعنی جو کچھ بھی زمین میں ہو رہا ہے یہ اللہ کی مرضی سے ہو رہا ہے، یہ اللہ کی منشا سے ہو رہا ہے۔ اللہ دی اجازت تو بغیر کچھ بھی نہیں ہو سکتا، اللہ دی مرضی تو بغیر نظام دنیا تے اللہ دی مرضی نال چل رہا ہے، ہواواں دنیا تے اللہ دی مرضی نال چل رہی ہیں، اگ دنیا تے اللہ دی مرضی نال۔ ٹرمپ نے آکھیا نا اسی جڑے عرب ملکاں دے اندر اگ لا دیاں گے، جہنم بنا کے رکھ دیاں گے۔ اللہ پاک نے کل ہی انہوں مزہ چکھا دیتا ہے، جنگلاں وچوں اگ بھیجیے، سب تو مضبوط ترین دا علاقہ، سب تو بہترین علاقہ، او علاقہ جڑا سیکورٹی دے حوالے نال سب تو مضبوط اور سب تو سخت سیکورٹی اس جگہ تے اللہ نے دسیا ہے جے ایتھے تو کسے دہشت گرد نو تو تیرے نزدیک دہشت گرد ہون گے، جے ایتھے تو کسے بم پروف والے بم والے بندے نو نہیں آن دیندا، ایتھے تو کسے دی گولی نہیں آن دیندا تے میری اگ تے آ سکدی ہے نا۔ کل دی اللہ نے جنگل وچوں اگ بھیجی ہے، سب تو مہنگے مکان تے محل تے کوٹھیاں جلا کے رکھ دتیاں نے، راکھ بنا دتیاں نے۔ اللہ کائنات کو سمجھا رہے ہیں یدبر الامر من السماء من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين۔ انتہائی قابل احترام معزز سامعین اکرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک کے اندر تساں احباب دے سامنے اللہ تعالیٰ دی توفیق اور اللہ پاک دے فضل و کرم دے نال خطبہ جمعہ دا فائدہ خاص کر جمعہ دے دن دا تعارف اور اس دے فضائل اور جمعہ دے دن دی خاص تیاری جو احادیث پاک دے اندر ذکر ہے، اور جمعے دے اندر جلدی حاضر ہون والے لوگ انہاں دا ذکر، اور جمعے دے اندر دیر نال آن والے لوگ انہاں دا ذکر اور اس دے نقصانات، اور جمعہ نہ پڑھن والے لوگ انہاں دا انجام اس حوالے نال چند گزارشات پیش کرن دی سعادت حاصل ہوئی۔ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اسے حدیث تو بات دا آغاز کرانگا جو پچھلے جمعے دے اندر اشارتاً تساں احباب دے سامنے بیان کی تھی۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت اس دنیا تے آن والی آخری امت ہے، اس تو پہلے ساریاں امتاں اس تو پہلے آئیں،
قیامت اسے امت تے قائم ہوئے، اس تو بعد کوئی امت نہیں آئی۔ اصولاً قانوناً دیکھا جائے تے حق تو یہی بنتا ہے کہ ساڈا حساب کتاب بھی آخر تے ہوئے، سانوں سختی دے دن، محشر دے دن انتظار کرنا پوے، اور سانوں جنت دے اندر بھی آخر تے جانا چاہیے کیونکہ اسی آئے آخر تے۔ لیکن نبی علیہ السلام نے فرمایا اس طرح نہیں ہوئے گا، آئی میری امت آخر تے ہے لیکن اللہ دی جنت دے اندر میری امت سب تو پہلے جائے، اور حساب کتاب بھی میری امت دا سب تو پہلے ہوئے۔ تو پھر کیا اللہ پاک نے انصاف نہیں کیتا کہ یہودی پہلے آئے نے تے انہوں نے اللہ پاک بعد بھیج رہا ہے، عیسائی پہلے آئے نے وہ جنت بعد جان گے تے اے امت پہلے جائے گی؟ یہودیاں دا کی قصور ہے؟ انہوں دا ایک قصور ہے، وہ قصور حدیث پاک کے اندر ذکر ہے۔ آپ نے فرمایا یہودی جنت دیر نال اس وجہ تو جان گے، عیسائی جنت دیر نال اس وجہ تو جان گے کیونکہ انہاں ایک دن دی قدر نہیں کی تھی۔ کتنے دنوں دی؟ ایک دن۔ وہ کیڑے دن دی قدر نہیں کی؟ وہ دن ایہو جمعہ دا دن ہے۔ اللہ رب العالمین نے بطور عبادت سب تو پہلے یہودیاں نو ایک دن پیش کیتا، تحفے دیتا، تحفے۔ یہودیاں نے کیا نہیں اساں جمعہ نہیں لینا، اساں ہفتہ لینا۔ اللہ پاک نے انہوں ہفتہ دیتا، قدر نہیں کی تھی، جنت بعد جان گے، جمعہ دی قدر نہ کرنے دی وجہ۔ عیسائیاں نو اللہ نے دیتا بھئی تسی لے لو جمعہ، انہاں کیا نہیں جی اساں کوئی لینا، اساں اتوار لینا۔ انہاں جمعہ دی قدر نہ کی تھی، جنت اس تو بھی بعد جان گے۔ پھر نبی علیہ السلام نے فرمایا جبریل امین میرے کول اے جمعہ والا دن تحفے لے کے اے تحفہ عظیم میری امت نو دیتا گیا، اور اس تحفے دی وجہ تو میری امت دے لوگ اللہ دی جنت دے اندر سب تو پہلے جانے۔ اور جو خزانے اللہ رب العالمین نے اس دن دے اندر رکھے ہوئے دینا، ہفتے دے کسے دن نے بھی ایسے خزانے موجود نہیں جو اللہ نے جمعے دے دن نے چاہتے۔ اسے لئی اس دی خاص تیاری دا حکم ہے بھی غسل کر کے آؤ، صاف ستھرے نواں لباس، جی میں دعوت تے جاندے ہو نا شادی تے، اے جی شادی آستے وعدے گھاٹے آستے لباس رکھے ہوئے بھئی کسی خوشی گرمی تے جانا تے اوتھے پا کے جانا ہے، جمعے والے دن سونا لباس پا کے خوبصورت لباس پا غسل کر کے آنا، تیل لگا کے آنا، خوشبو لگا کے آنا، جلدی آنا ہے۔ یہ سارے فضائل حدیث ثابت ہیں۔ اس دے کیا فضائل نے پچھلے جمعے اس حوالے نال میں تواڈے سامنے تفصیلی بات اللہ دی توفیق نال پیش کر چکا۔ یہ جمعے دا دن سب تو عظیم دن نے، کیوں؟ اس دے اندر ایک ایسی گھڑی ہے، غور کرنا بزرگ، ایک ایسی گھڑی ہے نبی علیہ السلام نے فرمایا اس گھڑی دے اندر اس دن نے خاص اللہ پاک نے ایک ایسی گھڑی رکھی ہے، اس گھڑی دے اندر بندہ اللہ پاک دے کول جو بھی منگے اللہ پاک اس بندے نو وہ شے عطا فرما دیتا ہے۔ انج سمجھو یہ جمعہ چھٹی دا دن نہیں، اساں تے پورے ہفتے دا حساب کتاب لایا ہوندا نا، وہ جمعہ چھٹی ہے، سارے کام جمعے والے دن کراں گے، کتے آنا جانا ہے تے جمعے والے دن، کوئی اور مسئلہ مسائل سے جمعے والے دن وہ چھٹی دا دن سمجھو، حالانکہ یہ عبادت دا دن ہے۔ اس حوالے نال انشاءاللہ میں تانوں بات کیتی سی کہ جننے دن آخری بندے تک بندے جمعے دی اذان تو پہلے نہیں نہ آن گے، میں سارے جمعے تے ہی پڑھاواں گا اللہ دی توفیق ہے۔ میں تواڈے تے حجت رکھ سکنا، اور مرکز نمرہ والے ہو میں تمہیں کہہ سکنا بات، اور اللہ دی توفیق نال کوئی ایسا جمعہ نہیں اللہ ماشاءاللہ اکثریت جمعے باہر دے ضلعوں وچوں، ضلع ملتان تو بھی ہٹ کے لوگ تواڈے مرکز جمعہ پڑھن واسطے آندے نے، تسی خوش نصیب ہو اللہ۔ اور اللہ دی رحمت ہے اس مرکز دی کہ اس مرکز دی آواز اور اس مرکز دی خوشبو دور دور تک جا رہی ہے۔
دور دور تو لوگ اس مرکز تو فیض یاب ہو رہے ہیں اور ویڈیوز کے ذریعے بیرون ممالک تک کئی فون آندے نے کئی میسج آندے نے ساڈے مرکز نمرہ دے واٹس ایپ گروپ وچ کئی لوگ میسجز کردے نے الحمدللہ انہاں دی اصلاح ہو رہی ہے تسی خوش نصیب ہو اور میں تواڈے نال ضد لا کے بھی کہہ سکنا جب تک تسی لیٹ آندے رہو گے میں جمعے دی اہمیت تے جمعے پڑھاندا رہاں جب تک تواڈے وچوں آخری بندہ اور جمعہ تو پہلے نہیں میں مبارکباد پیش کرنا آج تساں ماشاءاللہ ڈھیر سارے لوگ آئے بیٹھے لیکن جب تک ہر بندہ جمعہ دی اذان تو پہلے نہیں آئے گا میں ایسے موضوع تے جمعہ پڑھاواں گا غور کرنا ہو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنا رہے ہیں اس جمعے دے اندر ایک ایسی گھڑی ہے جو اللہ پاک کو منگو گے اللہ عطا فرمائے گا یعنی جمعہ دعا دا دن ہے دعا دا ایسے کام جڑے تواڈے نہیں نہ ہوندے پئے تسی اللہ پاک کولوں کروانے نے تے جمعے والے دن کرواؤ اس دے بارے مختلف اقوال نے کہ ایک گھڑی کس وقت ہوندی ہے بعض لوگاں دے نزدیک بعض محدثین دے نزدیک ایک گھڑی اے خطبے دے دوران دی گھڑی ہے نبی علیہ السلام دی وہ حدیث بطور دلیل پیش کرتے ہیں ایک بندہ کھڑا ہویا تے انہیں آکھیا اللہ دے نبی بارش واسطے دعا کرو نبی علیہ السلام نے دوران جمعہ بارش دی دعا کی تھی اللہ پاک نے قبول فرمائی یعنی یہ قبولیت دی گھڑی دوسرا قول قبولیت دی گھڑی کون سی ہے جدوں امام خطبہ دے کے منبر تے بیٹھدا ہے پہلا خطبہ دے کے منبر تے کچھ دیر واسطے بیٹھدا ہے تھوڑا جہا وقت ہوندا ہے اس ٹائم اپنے اللہ کو منوا لیا کرو جو کچھ منوانا ہو تیسری گھڑی ہر جمعے عصر تو بعد دی وہ گھڑی ہوندی ہے وہ کوئی بھی گھڑی عصر تو بعد کوئی بھی لمحہ اور کوئی بھی وقت مختصر جا عصر تو بعد کہ بندہ اپنے اللہ کو دعا کرے اور اللہ رب العالمین اس دی دعا ضرور قبول فرمائے میں صحابہ کرام دے بارے پڑھے ہیں سلف صالحین دے بارے پڑھے ہیں نیک لوگاں دے بارے محدثین مفسرین دے بارے پڑھے ہیں انہاں دا معمول سی ہر جمعے والے دن عصر دی نماز مسجد دے اندر ادا کر کے مغرب دی نماز تک مسجد وچ بیٹھے رہندے سن تے اپنے اللہ کولوں مستقل دعاواں کردے رہندے سن ہر جمعے اور تیسرے نمبر تے عصر تو بعد انہاں تیناں گھڑیاں نوں دعا واسطے خاص کرو اللہ پاک کولوں دعاواں کردے رہو یہ ایسا دن ہے کہ جس دن دے اندر اور اگلی گل سنو متفقہ علماء کرام دا فیصلہ محدثین دا متفقہ فیصلہ اس بات تے اتفاق ہے اذان ہو جان تو بعد جیڑا بندہ کوئی چیز خرید و فروخت کر رہا ہے نا ویچ رہا ہے یا خرید رہا ہے جیڑا بیچن والا ہے وہ حرام بیچ رہا ہے جیڑا خریدن والا ہے وہ حرام خرید رہا ہے جمعے دی اذان ہو جان تو بعد روٹینہ بنائیاں ہوئی ہیں عیسائیاں یہودیاں نے انج کیتا سی اللہ نے انہوں نے کیا سی بھئی تسی ہفتے والے دن شکار نہیں کرنا او قدرتی طور تے اللہ دی ازمائش سی ہفتے والے دن مچھلیاں دا شکار بہتا لبدا سی انہاں کہ چلو کوئی ہیلا بہانہ بنانے کی ہیلا بہانہ بنایا انہاں کہ تالاب بنا لو تالاب تے مچھلیاں ٹپے مار کے ہفتے والے دن زیادہ ہوندیاں اس تالاب وچ آ جانگیاں ہفتے والے دن پھڑنیاں کوئی نہیں پھاڑ اتوار لینیاں نے تے اوتھے گرفتار ہو جانگیاں ساڈے تالاب وچ مچھلیاں انہاں یہ سوچ بنائی اللہ رب العالمین نے اس سوچ رکھن والے بندیاں نو جنہاں عبادت والے دن دی قدر نہ کیتی اللہ پاک نے باندر بنا دیتے باندر عذاب بھیجے اور یاد رکھو آج ساڑھے اندر بھی عذاب آ چکا ہے کیوں اساں بھی ہیلے بہانے بنائے تو اس مسجد جا جیتے سوا ایک جمعہ ہوندے فلانیاں تو اس مسجد تو سوا ایک پڑھ کے ناسا نہیں تے میں اتھے جاواں گا جیتے پونے 2 جمعہ ہوئے جیتے پونے 2 جمعہ ہوئے گا میں پڑھ کے دوڑ آواں گا کیونکہ آخری ٹائم تے جانا ہے نماز ہی پڑھنی ہے نا پڑھ کے بھج جاواں گا تو اتھے جاویں جیتے 2 بجے تو بعد جمعہ ہوندا ہے اساں بھی پوری روٹین بنائی ہے حالانکہ اس وقت دے اندر کاروبار کرنا حرام ہے
الا ماشاءاللہ کہ کوئی اتنی بڑی مجبوری ہوئے، کوئی موت دا ویلا ہے، کوئی بیمار اتنا زیادہ ہے کہ انہوں دوائی دینی ضروری ہے، یا پانی دی قلت دا مسئلہ ہے، وضو واسطے کسی نے پانی لینا ہے، اس طرح دی کوئی بات یعنی مجبوری دی بات جائز ہے، ورنہ کاروبار حرام ہے، جڑا بندہ خرید رہے ہو حرام خرید رہے ہے، جڑا بندہ بیچ رہے ہو حرام بیچ رہے ہو۔ یہ جمعہ دا دن بڑا اہم دن ہے۔ اس حوالے نال میں تواڈے سامنے ایک بات اج دے خطبہ جمعہ پیش کرنا چاہتا ہوں، تساں انشاءاللہ توجہ میری طرف رکھنی۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس جمعے دے دن دا آغاز کس طرح فرما دے سن؟ حدیث پاک دے اندر آنا ہے نبی علیہ السلام جمعے والے دن دی، میں تانوں پچھلے جمعے حدیث سنائی سی، پورے دناں دیاں صبح دیاں نمازاں دے وچوں سب تو افضل تے سب تو بہترین نماز کس دن دی ہے؟ صبح دی جمعے دے دن دی فجر دی نماز سب تو بہترین نماز۔ نبی علیہ السلام اس دن دی فجر دی جڑی نماز سی اس دی پہلی رکعت دے اندر سورہ الف لام میم سجدہ دی تلاوت فرما دے سن، سورہ سجدہ دی تلاوت فرما دے سن جو 21 سپارے دے اندر موجود ہے، جس دیاں ٹوٹل 30 آیات نے، 3 رکوع نے۔ نبی علیہ السلام اس سورت دی تلاوت فرما دے سن، اس دے اندر تقریباً 1523 حروف نے، جڑا بندہ اس سورت دیاں 30 آیات 5 منٹ لگ دے، 5 منٹ بھی شاید نہ لگے، جڑا بندہ اس سورت دیاں 30 آیات یعنی ایک مرتبہ تلاوت کر دے، کم از کم اس بندے نو 15,230 نیکیاں مل جاندیاں ایک بار یہ سورت پڑھنا، کم از کم، زیادہ اللہ جتنی مرضی دے دے، اللہ رحیم ہے نا، اللہ کریم ہے۔ یہ سورت ایسی سورت ہے کہ ایک باری تلاوت کرنے دے نال 15,230 نیکیاں اس بندے نو مل جاندیاں، اور مہینے دا اگر حساب لاؤ تے 4.5 لاکھ نیکیاں اللہ اس بندے نو عطا فرمائے جیڑا بندہ اس سورت دی تلاوت کر دے۔ اور ایک اور حدیث سنو، امام البانی رحمہ اللہ نے اس حدیث نو صحیح آکھیا، اور یہ حدیث مستدرک حاکم دے اندر موجود ہے، اور یہ حدیث جامع ترمذی دے اندر موجود ہے، سنن نسائی دے اندر موجود ہے۔ حدیث دے راوی سیدنا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا ینام حتی یقرأ الف لام میم تنزیل السجدتی و تبارک الذی بیدہ الملک۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی علیہ السلام اتنی دیر تک سوندے ہی نہیں سن، اتنی دیر تک آرام کردے ہی نہیں سن، لا ینام اتنی دیر تک نیند کردے ہی نہیں سن جب تک 2 سورتاں دی تلاوت نہیں سن کر لیندے، ایک سورت یہ سورت سجدہ ہے اور دوسری سورت سورت الملک تبارک الذی بیدہ الملک، یعنی روزانہ دا معمول سی نبی علیہ السلام اس سورت دی تلاوت کرتے سن۔ کیوں؟ کیونکہ اس سورت دے اندر اللہ پاک دی بڑے ہی بہت زیادہ اللہ پاک نے تہاڈے میرے واسطے سبق رکھے۔ یہ سورت بڑی عظیم سورت ہے، میں مختصر جے انشاءاللہ وقت دے اندر تہاڈے سامنے اس پوری سورت اس دیاں 30 آیات دا ترجمہ خلاصہ کن انشاءاللہ پیش کروں تے انشاءاللہ اگر تساں توجہ رکھی میری طرف توجہ ہوئی تانوں گوڈے شوڈے چھڑ دیو انشاءاللہ، نیند آن لگے اپنی جگہ تبدیل کر لو، سنت تو ثابت ہے، کسی نیند آن لگے اس جگہ تو ہٹ کے دوسری جگہ تے بیٹھ جائے، تساں توجہ رکھنی ہے انشاءاللہ۔ یہ سورت سانوں یاد ہو جانی ہے تے اس دا ترجمہ بھی یاد ہو جانا ہے تے انشاءاللہ اس دے فائدے بھی سمجھ آ جانے نے تے اس دے اندر جڑے سبق نے نا انشاءاللہ وہ بھی بڑے اہم نے، وہ بھی انشاءاللہ سانوں مل جان گے۔ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم روزانہ نیند کرن تو پہلے، آرام فرمان تو پہلے، سون تو پہلے اس سورت دی تلاوت کردے ہوندے سن، اور نبی علیہ السلام دا خاص معمول سی اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جمعے والے دن فجر دی نماز صبح دی نماز دی پہلی رکعت دے اندر سورہ سجدہ دی تلاوت کردے ہوندے سن، الف لام میم
حروف مقطعات ہے، یعنی انہاں دا معنی اور مطلب صرف اللہ پاک دی ذات پاک جان دی ہے، اللہ تو علاوہ ان حروف مقطعات دا معنی کوئی نہیں جاندا۔ نبی علیہ السلام نے بیان کیتے کوئی نہیں، صحابہ کرام نے اپنی طرفوں اندازے لائے کوئی نہیں، لہذا سانو بھی اندازے نہیں لگانے چاہیے، سانو بھی اپنی طرفوں اندازے نہیں بیان کرنے چاہیے۔ الف لام میم دا کیا معنی ہے؟ اللہ عالم بمرادہ، اس دا معنی اور مطلب صرف اللہ پاک دی ذات پاک جان دی ہے، اللہ پاک نو ہی خاص علم ہے۔ ہن ذرا غور کرنا، پہلی آیت دے اندر اللہ پاک نے بڑی خوبصورت بات سمجھائی ہے۔ اللہ فرماندا ہے تنزیل الکتاب لا ریب فیہ من رب العالمین، اے جڑی کتاب ہے اے اللہ پاک دی طرفوں نازل ہوئی ہے، اے جڑا قرآن ہے اے اللہ پاک دی طرفوں نازل کردا ہے، اے دے اندر کسے قسم دا کوئی شک نہیں، لا ریب کتاب ہے، بے عیب کتاب ہے، تے اللہ پاک دی طرفوں نازل ہون والی کتاب ہے۔ اللہ پاک سب تو پہلے اس کتاب دی اہمیت سمجھا رہے ہیں۔ اخباراں دی قدر کرن والے ہو، خبراں دی قدر کرن والے ہو، اللہ پاک دی کتاب دی قدر کون کرے گا؟ جے تساں چیک کرنا ہوئے تہاڈی اللہ نال محبت کتنی ہے، جے تساں اے ویکھنا ہوئے تہاڈا اللہ نال پیار کتنا ہے، تے اے دیکھیا کرو کہ ساڈا قرآن نال کتنا تعلق ہے، ساڈا قرآن نال کتنا پیار ہے، ساڈی قرآن دے نال کتنی محبت ہے، اساں قرآن دے نال کتنی محبت۔ خبراں روز سننیاں نے، اخبار روز پڑھنی، ہن تے ایدے تے فیس بک تو ساریاں خبراں پڑھ لینے، اخبار دی ضرورت ہی کوئی نہیں۔ یا ایک اور مثال نال سمجھو، ایک دن اپنے کسی دوست کا میسج نہ پڑھو، دوسرے دن اگلا ناراض ہوا، لے میں میسج کیتا تو جواب ہی نہیں دیتا، میں میسج کیتا تو جواب ہی نہیں دیتا۔ فوری رسپانس دینے آ، فوری ریپلائی دینے آ، کسی دا میسج آ جائے، اوے لوگو اے رب دا میسج ہے، اللہ دا قرآن۔ تنزیل الکتاب لا ریب فیہ من رب العالمین دا سوکھا جا معنی ترجمہ تہاڈی زبان وچ کراں، لوگو اے اللہ دا میسج ہے تہاڈی طرف، اور اس میسج وچ کوئی شک نہیں، اے اللہ دا پیغام ہے تہاڈی طرف، اور اس پیغام وچ کسے قسم دا کوئی شک نہیں، لا ریب پیغام ہے، بے عیب پیغام ہے۔ تسی ویکھو کہ تسی اللہ پاک نال کتنی محبت کر دیو، تے اے ویکھو قرآن نال کتنی محبت کر دیو۔ کیوں؟ کیونکہ قرآن اللہ دی مخلوق نہیں، قرآن اللہ دی صفت ہے، قرآن اللہ دی صفت ہے، اور اس صفت نال تسی کتنی محبت کر دیو۔ چیک کرو اپنے آپ نو، جھنجھوڑو اپنے آپ نو، لوگاں دے میسیجز دی، لوگاں دے پیغامات دی بڑی قدر ہے، اللہ دے پیغام دی کتنی قدر کر دیو۔ بزرگو ذرا ویکھیا جے کنی کواری قرآن تساں لے کے لوگاں تک پہنچائے نے، کنے پیغام قرآن تقسیم کیتے ہون، تساں ترجمے والا قرآن کسے نو گفٹ کیتا ہوئے، بڑے بڑے پھلاں دے گفٹ دے، کیڑی ضرورت ہے پھلاں دے گفٹ دین دی؟ جنوں بھی مبارکی واسطے گفٹ دینا ہوئے قرآن کریم دی ایک تفسیر لے، تفسیر انہوں گفٹ دے کے دنیا دی بھی کامیابی دا ذریعہ تے آخرت دی بھی کامیابی دا ذریعہ۔ اے اللہ دی کتاب ہے، اللہ دا میسیج ہے۔ ساڈی جماعت دے عظیم مبلغ نے پچھلے دنوں میں انہاں دا ایک کلپ سن رہا سا فیس بک، جنہاں دا نام حافظ شہزاد بن نصیر حافظ اللہ تعالی ہے، گجرانوالا تو انہاں دا تعلق، بڑے ہی خوبصورت مبلغ نے، اللہ انہاں دی عمر دے اندر اضافہ فرمایا۔ سنجیدہ خطیب نے وہ بیان کر رہے سن کہ میں نے ایک دوست نے واقعہ سنایا کہ انہاں دا چلتا ہویا کاروبار اچانک ٹھپ ہو گیا، گھروں خیر مک گئی، پیسے ختم ہو گئے، کنگال ہون دی حد تک انہاں دا گھر چلا گیا۔ آندے نے اسی پریشان ہو گئے، اچانک کنگالی کیوں آ گئی، اچانک پریشان کیوں ہو گئے، اچانک دکھ تے ازمیشاں کیوں آ گئی، ساڈا چلدا ہویا کاروبار خراب کیوں ہو چکا۔ آندے اسی اپنے پورے گھر تے توجہ کی کہ اللہ دی رحمت ہوندی ہے کہ اللہ کسی نوں توجہ دی بھی توفیق دے دے، اپنا اندر جھنجھوڑن دی، اپنا اندر چیک کرن دی اللہ کسی نوں توفیق دے دے، اے بھی اللہ دا بڑا بڑا فضل ہوندا جے بزرگو۔ تسی کلیاں بیٹھ کے سوچیا کرو آخر یار اے دکھ میرے تے ہی کیوں نے، میں جڑا بھی کاروبار کرنا او دے برکت نہیں، آخر او دی کی وجہ ہے، میری ہی اولاد نکمی تے نافرمان کیوں ہے؟ کلیاں بیٹھ کے سوچ آندے نے اساں چیک کیتا، سوچیا ساڈا قرآن پاک پیا ہویا سی اُتے اتری جگہ تے کمرے دے اندر، اس کمرے دے اندر قرآن جتھے پیا سی قرآن دے اوتے چھوٹے بچے دی ایک جُتی پئی ہوئی سی،
جان بوجھ کے نہیں رکھی، جان بوجھ کے نہیں رکھی. بچے کھیڈ رہے سن جویں جتیاں نال کھیڈدے نے، اُتے جو پیا سی وہ جتی اُتے جا پئی ہے. قرآن اسی کدی چکیا جو ہوئے تے پھر پتہ لگے نا قرآن دے اُتے کتنا کٹا پیا ہوا ہے. ایل سی ڈیاں لا لیاں نے کرائیں وڈیاں وڈیاں، بس قرآن دی کوئی ضرورت نہیں. آندے نے اس قرآن تے جتی پئی ہوئی سی، اسی سمجھتے ہیں ساڈی بدبختی دی وجہ ہوئی ہے. بچے کھیڈدیاں کھیڈدیاں تے جتی جا پئی، اساں قرآن نو کدی چکیا ہوئے تے پھر پتہ لگے نا قرآن تے کی کچھ پیا ہے. اج اپنے گھراں دے اندر جڑا غلاف وچ لپیٹ کے پتہ نہیں کدوں دا قرآن رکھیا جے نا، اون کھول کے ویکھیا جے اے عام چیز نہیں، اے تواڈے رب دی طرفوں نازل کردہ سچی تے لا ریب تے بے عیب کتاب ہے، اس دی قدر کرنی ہے. اس لیے نبی علیہ السلام ہر جمعے دی صبح دی نماز دی پہلی رکعت وچ اس دی تلاوت کردے سن. اس دی اہمیت نو سمجھو. اور روزانہ سون تو پہلے اس سورت نو پڑھتے سن، کیونکہ اس سورت بڑے خوبصورت پیغام نے انسانیت واسطے. دوسری آیت کا ترجمہ سننا. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا سورہ سجدہ تے دوسری آیت لوگو اللہ فرماندا ہے ام یقولون افتراہ بل هو الحق من ربک لتنذر قوما ما اتاهم من نذیر من قبلک لعلهم يهتدون. اللہ پاک اعلان فرما رہے ہیں، اللہ پاک خود اعلان فرما رہے ہیں اے میرے نبی اے لوگ خیال کردے نے، اے کہندے نے کہ شاید قرآن تساں اپنی طرفوں گھڑ لیا ہے، تساں اپنی طرفوں بنا لیا. مشرکین مکہ دی سوچ ہے اے مکی صورت لوگو مکے چ نازل ہوئی ہے. اللہ کہہ رہے ام یقولون کیا اے کہندے نے کہ اے پیغمبر اپنی طرفوں قرآن بنا لیندا ہے. اے میرے نبی انہاں نو کہہ دیو حقیقت اے بل هو الحق من ربک، حقیقت اے اللہ دی کتاب تواڈے رب دی طرفوں ہے. نبی اپنی طرفوں نہیں بناتا بلکہ اللہ دی طرفوں بھیجا ہوا پیغام ہے. کیوں بھیجے اللہ پاک نے؟ لتنذر قوما ما اتاهم من نذیر من قبلک لعلهم يهتدون. اے قرآن اس وجہ تو میں بھیجے ہیں تاکہ تسی انہاں نوں ڈراؤ. تانوں رسول بنا کے بھیجے تے اپنی کتاب بھیج دے کے بھیجے لتنذر تاکہ تسی انہاں نوں اللہ دے عذاب تو ڈراؤ. لتنذر اس لیے بھیجے ہے تاکہ تسی انہاں نوں جھوٹ دی سنگینی تو ڈراؤ. اس قرآن دے ذریعے سود تو ڈراؤ. اس قرآن دے ذریعے لوکاں نوں والدین دی نافرمانی تو روکو. اس قرآن دے ذریعے لوکاں نوں فراڈ تو روکو، چوری تو روکو، ڈکیتی تو روکو، ظلم تو روکو، زیادتی تو روکو، لوکاں نوں گناہ تو روکو. لتنذر اس وجہ تو بھیجے ہے کیونکہ اس قوم دے اندر پہلے کوئی نبی نہیں آیا، پہلے کوئی رسول نہیں آیا. یعنی قوم قریش دی بات ہو رہی ہے. دوسرے مفسرین نے لکھے ہے قوم عرب دی بات ہو رہی ہے. یعنی اس علاقے دے اندر اس قوم دی طرف پہلے کوئی نبی نہیں سی آیا. اے میرے نبی میں تانوں اس وجہ تو بھیجیا تاکہ تسی انہاں نوں ڈراؤ. فائدہ کی ہوئے گا؟ لعلہم یہتدون، تاکہ انہاں نوں راہ ہدایت مل جائے، تاکہ انہاں نوں توفیق مل جائے اللہ نال صلح کرن دی، تاکہ انہاں نوں توفیق مل جائے اپنے رب نوں راضی کرن دی، تاکہ انہاں نوں توفیق مل جائے نمازاں دی، تاکہ انہاں نوں توفیق مل جائے ایمان دی. اے میرے نبی قرآن اس وجہ تو بھیجے ہے تاکہ نافرمانی کرن تو ڈر جان، اللہ پاک دے عذاب تو ڈر جان، اللہ پاک گناہ تو رک جان. لعلہم یہتدون تے ہدایت دے راستے دے مستقیم تے پکے ہو جان. اس لیے قرآن ہے. سب تو پہلے اللہ پاک نے قرآن دی آمد دا مقصد بیان کیا اس سورت دے اندر. پہلا سبق تو میں نے یہ ملیا ہے قرآن دی آمد دا مقصد اللہ نے اس سورت دے اندر. دوسرا کیا سبق ہے اس قرآن دے اندر؟ وہ سبق کیا ہے؟ پہلے نمبر تے تعارف کروایا، دوسرے نمبر تے اللہ پاک نے اپنی ذات دا تعارف. یعنی یہ جڑی کتاب تانوں اللہ پاک دی طرفوں مل رہی ہے وہ اللہ کون ہے پتہ ہونا چاہیے نا. یہ جڑا میسج اللہ والوں آ رہے ہو کون ہے؟ اللہ.
اس اللہ دا کیا تعارف ہے؟ اللہ ہون اپنا تعارف کروا رہے ایسے صورت دے اندر اللہ فرماندا ہے اللہ الذی خلق السماوات والارض وما بینہما لوگو اللہ وہ ذات ہے جنہیں زمین و آسمان نو پیدا کیتا ہے جنہیں زمین و آسمان نو بنایا ہے وما بینہما جو کچھ آسمانہ دے اندر ہے جو کچھ زمینہ دے اندر ہے یہ ساری چیز نو بنان والا اللہ ہے تے کتنی دیر بنایا ہے اللہ فرماتا ہے فی ستۃ ایام تسی ایک کمرہ 6 دن نہیں بنا سکتے اللہ پاک نے زمینہ تے سارے آسمان تے اللہ پاک نے زمین و آسمان دے اندر جو کچھ بھی موجود ہے فی ستۃ ایام اللہ پاک نے 6 دنوں دے اندر بنایا ہے 6 دنوں دے اندر بنایا ہے ثم استوى علی العرش پھر اللہ رب العالمین زمین و آسمان کو بنا عرش مولا تے مستوی ہو گئے اللہ ہر جگہ تے موجود ہے اوے بولو ہیں اللہ ہر جگہ تے موجود ہے نہیں اللہ ہر جگہ تے موجود نہیں اللہ عرش مولا تے مستوی ہے ہر جن میں ہر انسان میں یہاں تو وہاں تو ادھر تو ادھر تو یہ اللہ دی شان نہیں اللہ کتھے ہیں اللہ عرش مولا تے ہے اللہ عرش تے مستوی ہے کس طرح مستوی ہے کیسے مستوی ہے اس کا ہمیں نہیں پتا کیونکہ اللہ کے بارے میں مثالیں نہیں دی جاتی اللہ بے مثل اور بے مثال ہے کنج اللہ ہے مستوی کیسے اللہ مستوی ہے جس طرح اس کی شان کے لائق ہے جیسے اس کی شان ہے ویسے مستوی ہے اللہ عرش پر مستوی ہے ہر جگہ پر نہیں ہے لیکن رب کی قدرت کا نظام ہر جگہ پر موجود ہے رب کی طاقت ہر جگہ پر موجود ہے رب کا علم ہر جگہ پر موجود ہے عقیدہ سمجھو اللہ دی قوت طاقت کیا مطلب اللہ عرش تو ہی پوری دنیا دا نظام چلا اللہ عرش تو ہی پوری دنیا دے نفع نقصان دی ملکیت رکھتا ہے اللہ عرش تو ہی پوری کائنات دا نظام چلا ایتھے میں کھڑا جی میں ہر جگہ تے موجود ہوں ایتھے میں موجود ہوں ایتھوں موبائل چوکی میں انہوں دے دے وہاں ایک کیڑا کمال ہویا کمال دے ہویا او آخری بندہ اے ہو موبائل چوکی انہوں دے دے اپنی قوت دے ذریعے کمال دے اللہ عرش پر مستوی ہے رب کا کمال یہ ہے رب کی قدرت یہ ہے کہ عرش پر مستوی ہونے کے بعد پوری کائنات کا نظام چلا رہا ہے جس کو نفع دینا چاہتا ہے اسے نفع دیتا ہے جسے نقصان دینا چاہتا ہے اسے نقصان دیتا ہے اسی لیے تو ان اللہ علی کل شیء قدیر اللہ ہر چیز پر قوت اور قدرت رکھتا ہے اللہ کون ہے اللہ دا تعارف اللہ ہوئے جنہیں زمین و آسمان بنائے اللہ اپنا تعارف کروا رہے کنے دنوں دے اندر 6 دنوں دے اندر جو کچھ بھی اس دے اندر ہے 6 دنوں دے اندر بنایا اللہ فرماتا ہے ما لکم من دونہ من ولی ولا شفیع افلا تتذکرون ما لکم من دونہ اس کے سوا نہ کوئی تمہارا دوست ہے اور اس کے سوا نہ ہی کوئی تمہارا سفارشی ہے یعنی اللہ پاک دے حکم دے اگے اللہ تانوں نفع دین تے آوے کوئی نقصان نہیں دے سکتا اللہ تانوں نقصان دین تے آوے کوئی سفارشاں کر کے تانوں فائدہ نہیں دے سکتا یا کوئی تہاڈا ولی تے دوست تے کار ساز بن کے اللہ دے دتے نقصان نو فائدے تبدیل نہیں کر سکتا اللہ آپ قوت والا ہے اللہ آپ طاقت والا ہے اللہ فرماندا ہے افلا تتذکرون اللہ نو چھوڑ کے ادھر ادھر دوڑن والے اور تانوں عقل کیوں نہیں آندی تانوں سوچ کیوں نہیں آندی تانوں سمجھ کیوں نہیں آندی جڑا عرش تے مستوی ہو کے ساری کائنات دا نظام چلا رہے ہیں جڑا عرش تے مستوی ہو کے ساری کائنات دا سسٹم چلا رہے ہیں اس رب نو چھوڑ کے غیراں دے دروازے تے کیوں جا کے جھک دے عقیدہ سمجھایا جا رہا ہے اور رب دا تعارف کروایا جا رہا ہے تعارف نو سمجھو اللہ دے نو ساری کائنات دا کار ساز وہ ہے تے اس دے دار نو چھوڑ کے ادھر ادھر کیوں نسنا ہے زمین آسمان اس نے بنائے زمین آسمان دا نظام وہ چلا رہا ہے تے پھر اس رب نال یاریاں تھوڑی پھرنا ہے اللہ اپنے بندے نو تنبیہ کر رہے ہیں جیڑا رب پوری کائنات نو بنان والا ہے تینوں پیدا کرنے والا رب تو کی سمجھنے ہو تیرے دکھ دور نہیں کر سکتا
افلا تتذکرون، کیوں تسی نصیحت حاصل نہیں کرتے؟ عقل کتھے مر گئی ہے تہاڈی؟ عقل کیوں نہیں ہوندی تانوں؟ سوچ کیوں نہیں ہوندی میرے بندیو تانوں؟ جیڑا رب زمین و آسمان بنا جان دے، اس دے اندر تمام چیزاں نو بنا جان دے تے اس دا نظام چلا جان دے، او تیرا دکھ دور نہیں کر سکدا؟ اپنے رب دی قوت نو سمجھ، اپنے رب دی طاقت نو سمجھ۔ اگے اللہ پاک نے بڑی خوبصورت بات، تسی ترتیب دیندے ہو، پہلے میسج بھیجیا، اس میسج دے بارے دسیا لا ریب میسج، بے عیب میسج، پھر اللہ پاک نے دسیا اے میسج اللہ والوں، پھر اے دسیا کہ اللہ کون ہے؟ او اللہ ہوئے جنہیں زمین و آسمان دا نظام بنایا، او اللہ ہوئے جنہیں عرش تے مستوی ہے، او اللہ ہوئے کہ جے دے او دی علاوہ نہ کوئی تہاڈا مددگار ہے تے نہ ہی کوئی تہاڈا کار ساز ہے، اللہ ہی کار ساز ہے۔ اگے اللہ فرماتا ہے زمین و آسمان بنا کے ایویں ہی نہیں چھڑ دیتے، زمین و آسمان بنا کے بھول نہیں گئے۔ واہ اللہ دی قدرتوں قربان جاواں، اللہ فرماندا ہے ایک درخت دے اوتوں ایک پتا جو گرے نا، سانو اس پتے دا وی علم ہے ڈگا ہے تے کیوں ڈگا ہے، ڈگا ہے تے کس وقت ڈگا ہے۔ واہ قربان جاواں جیڑا ایک درخت دے اوتوں گرن والے پتے دا علم رکھدا ہے، او تیرے دکھاں دا علم نہیں رکھدا، اونوں تیری پریشانی دا کوئی علم نہیں، بس وجہ اے کہ تو انہوں دسن دی کوشش ہی نہیں کیتی۔ اللہ فرماندے یہدی الیہ من ینیب، کہ انہوں اسی ہدایت دینے من اناب دے الفاظ بھی نہیں کہ اسی انہوں ہدایت دینے جیڑا ساڑی طرف لوٹ کے آوے، جیڑا سانو اپنے دکھ سناوے، او دے دکھ دور کرنے آ، او دیاں پریشانیاں دور کرنے آ۔ اگلی آیت تے غور کرو، اللہ فرماندا ہے یدبر الامر من السماء، یدبر الامر من السماء، وہ آسمان سے وہ عرش سے پورے پہ پورے نظام کی تدبیر کرنے والا ہے، نظام وہی آسمان سے چلا رہا ہے، الی الارض یدبر الامر، اللہ پاک تدبیر کر رہا ہے نظام کی معاملات کی، من السماء آسمان سے، الی الارض زمین پر، یعنی جو کچھ بھی زمین میں ہو رہا ہے یہ اللہ کی مرضی سے ہو رہا ہے، یہ اللہ کی منشا سے ہو رہا ہے، اللہ دی اجازت تو بغیر کچھ بھی نہیں ہو سکتا، اللہ دی مرضی تو بغیر نظام دنیا تے اللہ دی مرضی نال چل رہا ہے، ہواواں دنیا تے اللہ دی مرضی نال چل رہی ہیں، اگ دنیا تے اللہ دی مرضی نال۔ ٹرمپ نے آکھیا نا اسی جڑے عرب ملکاں دے اندر اگ لا دیاں گے، جہنم بنا کے رکھ دیاں گے، اللہ پاک نے کل ہی انہوں مزہ چکھا دیتا ہے، جنگلاں وچوں اگ بھیجیے، سب تو مضبوط ترین دا علاقہ، سب تو بہترین علاقہ، او علاقہ جڑا سیکورٹی دے حوالے نال سب تو مضبوط اور سب تو سخت سیکورٹی اس جگہ تے اللہ نے دسیا ہے، جے ایتھے تو کسے دہشت گرد نو، تو تیرے نزدیک کو دہشت گرد ہون گے، جے ایتھے تو کسے بم پروف والے بم والے بندے نو نہیں آن دیندا، ایتھے تو کسے دی گولی نہیں آن دیندا، تے میری اگ تے آ سکدی ہے نا۔ کل دی اللہ نے جنگل وچوں اگ بھیجی ہے، سب تو مہنگے مکان تے محل تے کوٹھیاں جلا کے رکھ دتیاں نے، راکھ بنا دتیاں نے۔ اللہ کائنات کو سمجھا رہے ہیں یدبر الامر من السماء، اللہ ہی آسمان سے زمین و آسمان کا نظام چلا رہا ہے۔ اللہ پاک دی قوت نو سمجھو، کون اللہ ہے، کس اللہ دا پیغام ہے تہاڈی طرف، جڑا امر جڑا زمین تے آسمان دا نظام، آسمان تو اللہ چلا رہے ہیں۔ اللہ فرمانا ہے ثم یعرج ثم یعرج الیہ فی یوم کان مقدارہ الف سنۃ مما تعدون، پھر اسی کی طرف لوٹایا جاتا ہے یہ نظام۔ 1000 سال دا فاصلہ ہے، 500 سال آسمان تو زمین تے آن دا تے 500 سال زمین تو آسمان تے جان دا۔ اللہ فرماتا ہے سکینہ وچ اپنے فرشتے بھیج دینے تے ایک سیکنڈ وچ کم ہو جاندا ہے، جڑے کم تواڈے 1000 سال تے ہون والے ہون اسی اپنے فرشتے بھیج کے ایک سیکنڈ وچ کروا دینے ہاں۔ یا بعض مفسرین نے لکھے اس تو مراد قیامت دا دن نے، اس تو مراد آخری دن نے اس دنیا دا 1000 سال سے قریب ہوئے گا۔ اللہ فرماتا ہے ذالک عالم الغیب، ایک کیڑا اللہ ہے جنہیں
زمین آسمان بنائے؟ اے کیڑا اللہ ہے جنہیں زمین آسمان دے درمیان والیاں ساریاں مخلوقات کو پیدا کیتا تے 6 دنوں دے اندر پیدا کیتا؟ اے کیڑا اللہ ہے جڑا عرش تے مستوی ہے؟ اے کیڑا اللہ ہے جڑا آسمان تو دنیا دا نظام چلا رہا ہے؟ اے کیڑا اللہ ہے؟ اللہ فرماندا ذالک عالم الغیب والشہادہ، اے او اللہ ہے جڑا غیب نو بھی جاندا ہے تے سامنے والے نو بھی جاندا ہے، اندر دے دلان دے حال بھی جان دے، سینیاں دے راز بھی جان دے، رات نو بھی معاملات نو جان دے تے دن دے معاملات نو جان دے، ہر طرح دے معاملات نو جانن والا اللہ ہے، ہر طرح دی چھپی ہوئی چیز نو تے ظاہر چیز نو جانن والا اللہ ہے۔ اللہ فرماندا ہے والشہادۃ العزیز الرحیم، اے او اللہ ہے جڑا عزیز بھی ہے، قوت والا بھی ہے، غالب بھی ہے تے الرحیم اپنی رحمت فرمان والا بھی۔ جدوں بھی اللہ کو دعا منگی کر پتہ کنج منگی کر، اللہ تو عزیز بھی ہے، اللہ تو غالب تے قوت تے طاقت والا ہے، اللہ تو ہی زمین و آسمان پیدا کیتے، اللہ تو عرش تے مستوی ہے تے زمین و آسمان دا نظام تو چلا رہے ہیں، اللہ درختاں دے اوتوں گرن والے پتے نو جاندا ہے تے میرے حالات نو کیوں نہیں جاندا؟ اللہ میرے دکھ دور کر، اور رب نو رب دیاں انہاں صفات دے واسطے دے کے اپنے اللہ کو دعا کریا کر، اللہ دکھ دور کرے گا، اللہ پریشانیاں دور کرے گا۔ حقیقت بات ہے، وقت نہیں، میں تے بڑا دل کردا ہے قرآن ہی سناندا رہواں۔ قرآن ہے جتنی بڑی لذت ہے لوگوں، 70 سال دے زنگ قرآن دی ایک آیت 1 سیکنڈ چتار کے پرے سٹ دیندی ہے۔ قرآن ہے جتنی لذت ہے لوگوں، اللہ دا قرآن اتنی خوبصورت کتاب ہے لوگوں، اتنی پر تاثیر سے پر اثر کتاب ہے لوگوں، کئی 100 سال دا شرک گندا عقیدہ جڑے لوگاں دے دلاں چوں دلاں تک منتقل ہوندا ہے، اللہ دے قرآن دی ایک آیت 1 سیکنڈ تو پہلے پرے سٹ دیندی ہے، دلاں نو پاک کر دیندی ہے۔ قرآن دی آیات پڑھیا کرو، قرآن لذت لیا کرو قرآن دی، اپنے بچے نو آکھیا کر میرا پتر بیٹھ تے قرآن دی تفسیر میں لے کے آنا، 2 ایتاں خود بھی پڑھ تے تفسیر بھی پڑھ تے آپ بھی پڑھ تے مینوں بھی سنا، ساڈے گھر والےاں نوں بھی سنا تاکہ پتہ لگے ساڈا اللہ کتنی قوت والا ہے۔ جنات دے قبضے نے تواڈے تے، آندے ہو جنات لے ڈبے نے، آندے ہو جادو لے، اوے جادو کرن والا طاقت والا ہے یا اللہ؟ بولو اوے جن چ طاقت زیادہ ہے یا اللہ چ؟ اوے جنہاں دی کی حیثیت اوقات ہے، اپنے رب دی قوت نو سمجھ، اپنے اللہ دی طاقت نو سمجھ، پھر اس قوت تے طاقت دا واسطہ دے کے اپنے اللہ کو دعا کرے کر، اللہ پاک سارے جنات دے حملے ختم کر دے گا۔ دنیا دے لوگ وڈے نہیں، وڈا اللہ ہے، دنیا دے لوگ زیادہ قوت طاقت والے نہیں، ساری قوت طاقت دا مالک اللہ ہے۔ اگلی بات تے سنو، اللہ فرماندا ہے اللہ او ذات ہے جڑا ظاہر بھی جان دے تے پوشیدہ بھی جان دے، قوت والا بھی اللہ تے رحمت والا بھی اللہ۔ اللہ فرماندا ہے الذی، ہن تواڈی میری پیدائش دا معاملہ شروع ہویا، اللہ فرماندا ہے الذی احسن کل شیء خلقہ، اللہ او ذات ہے جیڑی اللہ رب العالمین نے ہر چیز نو پیدا کیتا ہے تے سونا کر کے پیدا کیتا ہے، ہر چیز نو پیدا کیتا ہے تے مضبوط تے مستحکم پیدا کیتا ہے، ہر چیز نو پیدا کیتا ہے تے او دی ضرورت دی چیز دے بارے اونوں علم بھی عطا فرما دیتا ہے۔ بچہ چھوٹا جا ہوندا ہے تے ماں دے دودھ دل کیویں دوڑ کے جاندا ہے، بچہ چھوٹا جا ہوندا ہے تے ماں دے سینے نال لگ کے کنچ اینوں علم دین والا کون ہے؟ اللہ۔ ہر چیز نو سونا کر کے پیدا کرنے والا کون ہے؟ اللہ۔ ہر چیز نو اودی حیثیت دے مطابق مضبوطی تے طاقت عطا کرنے والا کون ہے؟ اللہ۔ سانو پیراں تے چلن دی قوت تے طاقت دین والا کون ہے؟ اللہ۔ اللہ فرماتا ہے اللہ او ذات ہے جنہیں ہر چیز نو پیدا کیتا ہے تے ہر لحاظ نال سونا کر کے پیدا کیتا ہے، خوبصورت کر کے پیدا کیتا ہے، پیارا کر کے پیدا کیتا ہے۔ وَبَدَأَ خَلْقَ الْإِنسَانِ مِنْ طِينٍ، تے انسان نو پیدا کرن دی ابتدا اللہ پاک نے مٹی تو کیتی ہے، مٹی دے ذریعے آدم دا پتلا بنایا، مٹی دے ذریعے آدم دا جسم اللہ پاک نے بنایا، جسم بنان تو بعد اللہ فرماتا ہے ثم جعل نسلہ من سلالۃ من ماء مہین، پھر
اساں آدم دی نسل نو چلا دیتا ایک پانی دے قطرے تو ابتدا آدم دی کیتی ہے تے مٹی تو تے پھر اے دی نسل نو جاری کیتا تے ایک پانی دے حقیر جے قطرے تو اپنی حیثیت اللہ تعالی مینوں یاد کروا رہا ہے کہ اپنی حیثیت نو یاد کرو ایویں آکڑیا پھرنا ایویں مغرور بنیا پھرنا ایویں لوگاں نو دھمکیاں لاوندا پھرنا ایویں فرعون بنیا پھرنا اپنی حیثیت یاد کر بندیا اے جمعے دا دن نے اللہ دے نبی ہر جمعے والے دن جمعے دا آغاز کر رہے نے صبح دی نماز تو تے صبح دی نماز وچ سورت پڑھ رہے نے تلاوت کر کے انسانیت نو پیغام دے رہے نے سب تو پہلے پیغام اللہ والوں ہے تے اللہ کون ہے جڑا ساری کائنات دا مالک ہے تو کی ہے تیری حیثیت اے بنیا مٹی تو ہے تے تیری نسل دا سلسلہ ہے پانی دے گندے تے حقیر قطرے تو جاری ہوئے حقیر جے قطرے تو اپنی حیثیت ہی بھول گئے اپنی قوت ہی بھول گئے فرعون تسی کی سمجھو فرعون اکو سی نہیں ہر دور وچ فرعون ہوندے نے اے ساڈے معاشرے تے ود گئے نے فرعون ہر کوئی پنجواں ستواں بندہ فرعون نظر آندا ہے اپنے اوقات وچوں ود گیا فرعون کون ہے جڑا اپنی حیثیت بھول جائے جڑا اپنی اوقات بھول جائے جنوں پتہ ہی نہیں کہ میں کیاں پانی دے حقیر قطرے تو پیدا ہویا اللہ فرماندا ہے اپنی حیثیت نو ویکھ اپنی قوت نو ویکھ تے اپنی قدر نو ویکھ ثم صواہ ونفخ فیہ من روحہ پھر ہم نے اس کو برابر کیا اب پھر ہم نے اس کے اعضاء کو درست کیا اور اس میں اپنی روح کو پھونک دیا اپنی روح تو مراد کیا ہے یعنی اللہ اے روح بھی اللہ دی مخلوق ہے اس لیے اللہ پاک نے اپنی طرف نسبت کی دی ہے جدوں اللہ پاک کسے چیز نو اہمیت دین عزت دین تے دی نسبت اپنے ول کر دیندے نے جویں ہر اونٹنی اے اللہ دی اونٹنی ہے لیکن صرف صالح علیہ السلام دی اونٹنی نو اللہ نے آکھیا ناقۃ اللہ اے اللہ دی اونٹنی ہے جویں ہر گھر بیت اللہ اللہ دا گھر ہے لیکن بیت اللہ دا لقب اللہ پاک نے صرف مسجد حرام نو دتا ہے کہ بیت اللہ اللہ دا گھر ہے کیونکہ عزت ودھان لئی اللہ پاک نے جویں ہر مہینہ اللہ دا مہینہ ہے لیکن محرم نو اللہ نے کہ شہر اللہ اے میرا مہینہ ہے اس لیے اللہ پاک نے حیثیت ودھائی ہے اللہ فرماندا ہے اپنی روح یعنی جڑی ساری مخلوق ہے روح اساں دے اندر داخل کر دتی ہے وجعل لکم السمع جے اساں پتلا بنایا ہے پھر روح بھی داخل کیتی ہے ایویں نہیں چھڑ دیتا سنن لئی قوت طاقت دتی ہے کناں نو سماعت دی وجعل لکم السمع اے جڑی سنن دی قوت طاقت ہے اللہ دی عطا ہے والابصار اندھا نہیں بنا دیتا تینوں اوے بندیا رب دے فضل ویکھ رب دی قوت ویکھ اللہ پاک دی اپنے اوتے رحمت نو یاد کر اللہ پاک نے تینوں بنان تو بعد اندھا تے گونگا تے بہرا نہیں بنا دیتا پاگل تے بے وقوف نہیں بنایا اللہ فرماندا ہے اساں نو کناں دی سماعت عطا کیتی والابصار اساں نو اکھاں دی قوت ویکھن لئی قوت تے طاقت تے بینائی عطا کیتی والافئدہ تے اساں نو دل سوچن واسطے عطا کیتا دل سوچن واسطے عطا کیتا دل دے اندر کچھ فکر کرنے واسطے عطا کیتا لیکن قلیل ما تشکرون گھاٹی او لوگ نے جڑا ساڈی عطا کردیاں نعمتاں دا مول پاؤندے مول پاؤن والے لوگ گھٹ نے نظر ہی نہیں آندے لبدے ہی نہیں جنہاں ساڈے اکرام دا جنہاں ساڈے انعامات دا مول پایا ہوئے او لوگ نظر ہی نہیں آندے سمجھو اللہ دے قرآن نو اللہ کہہ رہے اپنی اوقات نو یاد کر اپنی قوت نو یاد اے سب کچھ اساں تینوں دتا ہے بندیا اے جمعے دا پیغام جے لوگو اے سب کچھ میرا بندہ میں تینوں دتا ہے اس لئی دتا سی تاکہ تو میری عبادت کرے اس لئی دتا سی تاکہ تو میرے کول منگے اس لئی دتا سی تاکہ تو میرا شکر ادا کرے لیکن تو مول ہی نہیں پایا میری رحمت دا تو پھر ادھر ادھر دوڑ پیا تو پھر ادھر ادھر نس پیا تو اپنے رب دے رحمت دے فضل و کرم نو بھول گیا تینوں سمجھ نہیں آئی کہ اللہ پاک نے تیرے تے کتنی رحمتاں فرمائیاں نے تیرا حق بندا سی جمعے والے دن تینوں پیغام دتا جا رہا سی یہ پیغام رب والوں سی کیڑے رب والوں جنے زمین آسمان بنائے کیڑے رب والوں جڑا تیرے ظاہر نو بھی جاندا ہے تے باطن نو بھی جاندا ہے کیڑے رب والوں جڑا عرش تے ہو کے سارا نظام چلا رہا ہے کیڑے رب والوں جنے تینوں پیدا کیتا ہے
کیڑے رب والوں پیدا کرن تو بعد ایویں تینوں سٹ ریتا بنا کے اللہ نے قوت تے طاقت تینوں دتی ہے تیرے ایک ایک جوڑ نو اللہ نے سونا بنایا ہے کیڑے رب والوں اے پیغام ہے جس رب نے سنن لئی تینوں کن دتے کیڑے رب والوں اے پیغام ہے جس رب نے ویکھن لئی تینوں اکھاں دتیاں کیڑے رب والوں پیغام ہے جن تینوں دل عطا کیتا جن تیرے سسٹم پورا چلایا تے اس رب نوں بھول گیا او دا شکر ادا کرنا چھڑ دتی اس رب کو منگنا چھڑ دتی جمعہ دا دن دعا دا دن نے لوگو رج رج کے جمعے والے دن اپنے اللہ کو دعا کریا کرو ایک رب کو منگ اوے اوتے کو قادی سنگ ایک رب کو منگ اوے اوتے کو قادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا ایک رب کو منگ اوے اوتے کو قادی سنگ ایک رب کو منگ اوے اوتے کو قادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تیری بن جانی گل تینوں لگ جانے رنگ تیری بن جانی گل اوے تینوں لگ جانے رنگ ایک واری او دے تاری تے آ بندیا جمعے چ جلدی آیا کر رنگ لگ جان گے تینوں رب دے دروازے تے آنے چ جلدی کریا کر رنگ لگ جان گے تینوں اوے تیری بن جانی گل اوے تینوں لگ جانے رنگ تیری بن جانی گل اوے تینوں لگ جانے رنگ او دے ایک ایک واری او دے تاری تے آ بندیا انگلاں دے پورے انگلاں دے پورے کیویں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے جاؤ تے صحیح سارے تواڈے شناختی کارڈ بنے نے انگلاں دے پوریاں دے ذریعے انہاں دے پرنٹ بھی الگ تے انہاں دے ڈیزائن بھی الگ رب نے تینوں کیویں پیدا کیتا ہے انگلاں دے پورے کیویں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو انسان بنایا قرآن دی آیت دا ترجمہ پانی دے قطرے تو انسان بنایا پانی دے قطرے تو انسان بنایا نقش الگ نے تے نین الگ نے اوے نقش الگ نے تے نین الگ نے چھڈ شرک دی جری اوے چھڈ شرک دی جری ساری او دی کارگری اوے چھڈ شرک دی جری اوے ساری او دی کارگری او تے جیا کاریگر کوئی وفا بندیا اوے او تے جیا کاریگر کوئی وفا بندیا ایک رب کو منگ اوے اوتے کو قادی رب کو منگن لگیا کیوں سنگدا ہے بندیاں کو منگن لگیا شرمایا کر اللہ کو منگن لگیا بھی بھلا کوئی شرم ہے جمعے دا دن نے تے رج رج کے دعاواں کر ہنے بھی دعاواں کری بعد وچ بھی دعاواں کری تے عصر تو بعد مغرب تک بیٹھ جا مسجد دے اندر تے اپنے اللہ کو رج رج کے منگ اوے ایک رب کو منگ اوے اوتے کو قادی سنگ ایک رب کو منگ اوے اوتے کو قادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا کون ہے مالک خوشیاں الگ نے تے غمیاں الگ نے خوبیاں الگ نے تے کمیاں الگ نے اوے خوشیاں الگ نے تے غمیاں الگ نے خوبیاں الگ نے تے کمیاں الگ نے خوبیاں الگ نے تے کمیاں الگ نے اوے دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے ہاسے الگ نے تے رون الگ نے ہاسے الگ نے تے رون الگ نے جنوں چاہے دکھ دے جنوں چاہے سکھ دے او جنوں چاہے دکھ دے او جنوں چاہے سکھ دے اوہ دیندا جے بیماراں نوں شفا بندیا اوہ دیندا جے بیماراں
नू शिफा बंदिया एक रब कोलों मंग एक रब कोलों मंग ओए ओदे कोलों कादी संग एक रब कोलों मंग ओए ओदे कोलों कादी संग एवें गैरां अगे सर ना झुका बंदिया ओए पत्थरां च कीड़े रिज़्क ओदा खांदे ओए पत्थरां च कीड़े रिज़्क ओदा खांदे ए बुलबुल चकोरा गीत ओदे गांदे ए बुलबुल चकोर पत्थरां दे कीड़ियां नूं रिज़्क दे सकदा ते तैनूं नहीं दे सकदा बंदे अपने रब दी कुव्वत नूं समझ ताकत नूं समझ पत्थरां दे अंदर पत्थर दे अंदर कीड़े नूं रिज़्क पहुंचा सकदा है काली कीड़ कवीड़ी काली कीड़ी पत्थर दे उत्ते काले पत्थर दे उत्ते रात दे वक्त चल रही होवे ओदे दुखां नूं सुनन वाला अल्लाह है ओनू खुशियां देण वाला अल्लाह है ओदी भुख ते प्यास बुझाण वाला अल्लाह है ते ओ रब तेरे दुख नहीं मिटा सकदा और रब तेनू परेशानियां तो महफूज नहीं रख सकता सुन फिर अकीदा पत्थरां दे कीड़े पत्थरां च कीड़े रिज़्क ओदा खांदे ए बुलबुल चकोर ओ परिंदे ते बुलबुल भी ओदे गीत गांदे ने सुबह शाम ओदे गीत गाया कर ए बुलबुल चकोरा गीत ओदे गांदे ए बुलबुल चकोरा ओ गीत ओदे गांदे हवावां फिजावां चोंड दे परिंदे हवावां फिजावां चोंड दे परिंदे जंगलां च पलदे हजारां दरिंदे ओए जंगलां च पलदे हजारां दरिंदे इको दाता सोना अल्लाह ओए इको दाता सोना अल्लाह पाले सब नूं कल्ला इको दाता सोना अल्लाह ओए पाले सब नूं कल्ला ओहो कल्ला साडा मुश्किल कुशा बंदिया ओहो कल्ला साडा मुश्किल हल करने वाला अल्लाह है ते रब दे दरवाजे ते आके अपनी मुश्किलात आसान करवा ओहो कल्ला साडा मुश्किल कुशा बंदिया एक रब कोलों मंग ओए ओदे कोलों कादी संग ओदे कोलों कादी संग एवें गैरां अगे सर ना झुका बंदिया तेरी बन जानी गल तेरी बन जानी गल तैनू लग जाने रंग तेरी बन जानी गल ओ तैनू लग जाने रंग एक वारी ओद दारे उते आ बंदिया एक वारी ओद दारे उते आ बंदिया अल्लाह फरमांदा कलील अम्मा तशकुरून अक्सर चो बंदे घाटी ने जेड़े मेरा शुक्र अदा करदे होण वरना कोई बंदा शुक्रिया साडा अदा करे ते असीं उन्हें ना दईए किवें हो सकदा है आज दो चीज़ां तुहाडे सामने रखियां ने इंशाअल्लाह मेरा बड़ा दिल करदा है मैं अच्छा तुहानू हकीकत दसां घट करदा रहा तफसीर रुक के बयान करदा रहा कि ए भी छड्ड दें ए भी छड्ड वरना इसकी बड़ी लंबी एक आयत अल्लाह दी तौफीक नाल तुहानू पता है एक आयत सूरतुल हुजरात दी एक आयत अल्हम्दुलिल्लाह में चार जुमे अल्लाह ने पढ़वाए ने सारी तौफीक अल्लाह ने दी लेकिन मेरा दिल है मैं तुहानू कुरान सुनावां सुनो करोगे इंशाअल्लाह सुनो करोगे इंशाअल्लाह ओए जुमे दे दिन दे अज पैगाम सुनो ये जुमे दा दिन ओ दिन है जेदी कदर यहूदियां नहीं कीती ते जन्नत च बाद जाणगे जेदी कदर ईसाइयां नहीं कीती ते जन्नत च बाद च पहले को नहीं जाना क्यों क्योंकि कदर नहीं कीती ते जेड़ा जेड़ा बंदा इदी कदर करेगा जन्नत जो ही पहले जाएगा करोगे इंशाअल्लाह कदर एदी कदर क्या है तैयारी दा हुक्म दिता अल्लाह ने एदी कदर क्या है ए इबादत दा दिन ने एदी कदर क्या है ए दुआवां दा दिन ने एदी कदर क्या है ए सजदियां दा दिन ने एदी कदर क्या है ए तिलावत दा दिन ने इंशाअल्लाह इस दे बारे मजीद जो बातां होईयां तुहाडे सामने पेश करदा रहांगा अल्लाह कोल दुआ है अल्लाह अमल करने दी तौफीक अता फरमाए आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन हालांकि मैं तुहानू पिछली बार आख्या सी मर्जी है टाइम जो मुकना मुका दे अज लेकिन मैं अलहमदुलिल्लाह पहले टाइम मुका